بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں شفقت حسین اور اپنے یوٹیوب چینل جھوک سٹوڈیو نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج 27 مارچ امر بالمعروف دے ناں توں اک PTI نے جلسہ منعقد کیتا اسلام آباد پریڈ گراؤنڈ، جس دے وچ کثیر تعداد دے وچ بے پردہ بیبیاں جیہڑیاں سن، اوہ نیکی دے حکم دین واسطے تے برائی نوں روکن واسطے اوہ موجود سن۔ اور بڑے دور دراز توں لوکی آئے اس جلسے دے وچ، گلگت بلتستان، KP، Balochistan, Sindh. اوہ کیونکہ خان صاحب نے اعلان کیتا سی کہ کوئی سرپرائز دینا ہے، تے اور سرپرائز واسطے تے تہانوں پتہ ہے قوم ویسے بڑی جذباتی ہوندی۔ اوہ سرپرائز کی نکلیا؟ سرپرائز ایہہ نکلیا کہ اوہی اوہ شہباز شریف جیہڑا ہے بوٹ پالش کردا ہے بہت اچھے۔ فضلو، فضل الرحمان، اوہدا میں ریٹ جیہڑا 10 روپے گھٹا دتا ہے۔ نواز شریف بھگوڑا تے بے غیرت ہے۔ ایہہ تنوں چوہے رل کے میرا کچھ نہیں وگاڑ سکدے تے میں NRO نہیں دیاں گا۔ اچھا، اوہ لوک وی پریشان ہوئے کہ ایہہ تے اوہ گلاں نیں جیہڑیاں پچھلے کئی جلسیاں توں اسیں اوہ متواتر روز ہی سندے نیں، تے اج وی اوہی جیہڑی پھکی اوہناں نوں دے دتی گئی۔ تے خیر، سرپرائز تے ایہہ نکلیا۔ اچھا، ہن اوہ تقریر دے وچ کچھ عجیب و غریب جیہڑیاں پوائنٹ مینوں اوہناں دی نہیں سمجھ آئی۔ اک تے اوہناں نے فرمایا جی کہ قاتل اور مقتول اکٹھے ہو گئے ہیں۔ ایہہ سیاست دے وچ تے دیکھو، جدوں تسیں آن کیمرا اوہنوں کہیا ہے اپنا شیخ رشید نوں کہ ایہنوں میں اپنا چپڑاسی وی نہ رکھاں، اوہنوں تسیں ملک دا وزیر داخلہ بنایا ہے۔ ق لیگ نوں تسیں کہیا ہے قاتل لیگ ہے، تے ایہہ پتہ نہیں کی کی، چوہدریاں نوں چور اور ڈاکو توں گھٹ تسیں نہیں سی کہندے۔ اوہناں نوں تسیں فیر انج سینے نال لایا کہ اوہناں نوں جناب اسمبلی دا، پنجاب دا سپیکر وی بنایا تے اوہناں دے بل بوتے تہاڈی حکومت وی جناب قائم ہوئی۔ اچھا، پھر تسیں فرمایا کہ ان کے بچے تو لندن میں بیٹھے ہیں، یہ کیا کارکردگی دکھائیں گے؟ ایہہ وی تسیں صحیح کہیا بالکل، کیونکہ تہاڈے بچے تے اپنا چیچہ وطنی چ رہندے نیں تے اوتھوں دے جیہڑا ہیگا ہے گورنمنٹ ڈگری کالج، اوتھے پڑھ رہے نیں۔ صحیح فرمایا تسیں۔ پھر تسیں فرمایا کہ 5 سال پورے کریں گے تو لوگ دیکھیں گے کہ کسی نے اتنی تیزی سے غربت میں کمی نہیں کی۔ بالکل تسیں صحیح فرمایا۔ 1988 توں 2018، یعنی تہاڈی تشریف آوری تک 30 سال دے وچ گھیو the rate 60 روپے توں 160 تک پہنچیا، یعنی 100 روپیہ 30 سالاں چ ودھیا۔ اور ثم الحمدللہ، ایہہ تہاڈی انتھک اور جدوجہد اور کوششاں دے نال اور تہاڈی اک انتہائی قابل ٹیم دی جیہڑی محنت اور مشقت کر کے جیہڑی اوہناں نے اک، اوہناں دے اور قابلیت ہے کہ جناب گھیو جیہڑا ہے صرف 3.5 سال دے وچ 160 توں جیہڑا 460 تک پہنچ گیا، صرف 300 روپے ودھیا۔ واقعی بڑی تیزی دے نال جیہڑے نا قیمت، غربت گھٹی ہے۔ فیر تسیں فرمایا کہ خلیفہ وقت بھی قانون سے اوپر نہیں ہوتا۔ بالکل تسیں صحیح فرمایا۔ اسے لئی الیکشن کمیشن پٹدا ہے کہ تسیں اوتھے KPK چ جلسہ نہیں کر سکدے تے تسیں اوہناں نوں کسے کھاتے چ نہیں لیاؤندے۔ تسیں جا کے جلسہ کر رہے ہوندے ہو، 10-20 ہزار اوہ تہانوں جرمانہ کر دیندے نیں۔ فارن فنڈنگ والا جیہڑا کیس ہے، 3.5 سال توں تسیں اوہنوں جیہڑا اوپن نہیں کروا رہے۔ تے ایہہ ٹھیک ہے، واقعی قانون جیہڑا ہے اوہ خلیفہ وقت جیہڑا اس توں بالاتر ہی ہوندا ہے قانون توں۔ لیکن تسیں کہندے ہو قانون بالاتر ہوندا ہے۔ اچھا، فیر تسیں پچھے کافی اک مطلب عجیب اک تسیں سینٹینس پڑھیا ہے کہ بلاول نوں اردو نہیں آندی۔ اچھا، ایہدے چ ایہہ برائی کی ہے اوہدی؟ ایہہ کیہڑی برائی کہ اوہنوں اگر اردو نہیں آندی؟ تسیں، اوہنوں 14 سال چ نہیں آئی، خان صاحب، تہانوں 60 سال دے وچ تہانوں اردو نہیں آئی۔ تسیں اپنی تقریر ویکھو، تہانوں خاتم النبیین نہیں کہنا آیا۔ تسیں اوہ ہر لفظ، تسیں اوہ کلمہ جیہڑا ہے اوہ آن ریکارڈ ہے، تہاڈے کول کلمہ وی صحیح نہیں پڑھیا گیا۔ تسیں بے شمار الفاظ اردو دے جیہڑے نیں، بے شمار الفاظ، اوہ تسیں غلط پڑھدے ہو۔ تسیں قرآن کہتے ہو، میں نے قرآن پڑھی ہے۔ تسیں جیہڑی چیز تہانوں آپ نوں 60 سالاں چ نہیں آئی، جے اوہنوں 14 سالاں چ نہیں آئی، تے اوہدے چ ایہہ تہانوں کیہڑی گل دا اعتراض ہے؟ مطلب ایہہ اج دی جیہڑی تقریر ہے، ایہدا نہ کوئی سر نہ پیر، کچھ۔ اوہ کہندے نیں کھودا پہاڑ نکلا چوہا، اوہ وی مریا ہویا۔ 1.5، 1.75 گھنٹے دی جیہڑی تہاڈی تقریر ہے نا خان صاحب، اوہدا بہترین اگر کوئی اوہدا تے تبصرہ کیتا جا سکے نا، تے میرا خیال ایہی ہے کہ کھودا پہاڑ اور نکلا چوہا۔ لو دوستو، ایہہ میرے اج دے اینے کو جذبات سن، تہاڈی خدمت چ پیش کر لئے۔ ہسدے وسدے رہو، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، شاد آباد رکھے۔ اللہ حافظ۔